کڑیو تے منڈیو، اج گل کراں گے اسیں اس چیز دے بارے چ جیہڑی ساڈے نک دے بہت نیڑے اے، یعنی کہ بدبودار پسینہ۔ اگر کسے کمرے چ اگ لگ جائے تے اونی چھیتی نہیں بندہ اوتھوں نکلدا۔ اگر اوسے جگہ تے 10 بو والے پسینے والے بندے بہہ جان تے بندہ فوراً دوڑ لا دیندا۔ مثال دے طور تے تہانوں واش روم آیا تے تسیں جناب کسے واش روم دے وچ وڑے ہو، اگے بندے نے 20 منٹ لائے ہون تے جناب واش روم دی گرمی دے نال حبس تے بو دونوں ہتھ کھول کے تہاڈا استقبال کرن واسطے جیہڑے تیار ہوندی نا، تسیں کہندے ہو ایہی میری زندگی دے یادگار لمحے نیں۔ اک گل سوچو کہ اک بندہ آیا جناب، اوہ 6 دن توں نہاتا ہے نہیں، تے اوہنے سوٹ بدلن دی وی زحمت نہیں کیتی۔ ہن جناب گڈی دی سیٹ تے تسیں بیٹھے ہو تے نال اوہ تہاڈے بیٹھا اے۔ جس لے اوہنے جناب اپنی گلی کچھ تہاڈے مونڈھے تے رکھی، تسیں کہنا ایہی میرا سب توں بہترین سفر۔ ادھر تے پرفیوم بنان والیاں کمپنیاں کہندیاں نیں کہ جناب بندیاں نوں وادھو پسینہ آئے، تاکہ جناب اوہ تے امیر ہون۔ لیکن کجھ لوک کسے دی ویڈیو نوں جس طرح لائک نہیں کردے کہ جناب ایہہ لائک کیتا تے خورے ایہدا کی فائدہ ہو جانا، ایسے وی لوک ہین نا، کہندے کہ نا، پرفیوم نہیں خریدنی، نہیں تے اوہ تے امیر ہو جان گے پرفیوم بنان والے۔ لیکن سجنو، اک گل تے ہے، گوہے بھنیاں ویر نہیں مکدے۔ جون دا مہینہ تے پسینہ آن حسینہ، ایہہ بڑا ہی پیارا لگدا اے۔ تے چند عاشق مزاج لوک جیہڑے اپنی محبوب دی دھون تے پسینے نال چمبڑے ہوئے وال ویکھدے نیں تے کپڑیوں باہر ہو جاندے نیں بادشاہو۔ لیکن میں اپنی گل اوتھے رکھنی اے، کیونکہ میں گل کرنی اے بو والے پسینے تے۔ تحقیق ایہہ گل کہندی اے کہ پسینے دی بذات خود بو نہیں ہوندی، بلکہ جیہڑے بیکٹیریا اوہدے نال ہتھ ملاندے نیں، جپھیاں پاندے نیں، تے فیر جناب، فیر اوہ اپنا اثر ظاہر کردے نیں۔ ایہہ بڑی چنگی گل اے کہ جناب ساڈی سنگھن دی جیہڑی شمتا اے نا، ایہہ کتے وانگوں ایڈی تیز ہے نہیں، نہیں تے اسیں دیہاڑی چ کوئی چھ واری الٹیاں کرنیاں سی تے کئیاں نے تے گھر بہہ کے کہہ ہنڈا کرنا سی، میرا پیا گھر آیا۔ صابن بنان والیاں فیکٹریاں تے انتظار کردیاں کہ کدوں گرمیاں آن تے جناب اسیں اشتہار بازی کریے۔ تے ساڈے ورگے نرم مزاج بندے ٹھنڈ چ جناب نہان دھون والا سین ویکھ کے جناب بیمار ہو جاندے نیں۔ بغلاں نوں پسینے دے معاملے چ خاص مقام حاصل اے تے کجھ لوک ایسے وی ہین نا جیہڑے کپڑے بدلے ہوئے جنی دیر تک اپنیاں بغلاں سنگھ نہیں لیندے، اوہناں نوں سکون نہیں ملدا۔ سیانے کہندے نیں کہ ہر مسئلے دا حل خوش رہنا تے ہسنا اے، پر میں کہنا کہ نال کوئی چنگی پرفیوم لا لو، سب دا بھلا، سب دی خیر۔ اوہ وڈے پڑھے لکھے لوکاں نے کہندا کہ زندگی تہانوں لیمو دے تے اوہدی سکنجوی بناؤ۔ میں کہنا تہانوں پسینہ آئے تے تھوڑی جیہی پرفیوم وی لاؤ۔ ہیں؟ سیانے کہندے نیں کہ پیسہ بولدا۔ میں کہنا 10 بندے پسینے دے مارے دے اک کمرے چ بیٹھے دے ہون نا، تے پسینہ پیسے نالوں بہتا اچی بولدا۔ آخر تے اک ہی گل اے، کجھ لوکاں دا پسینہ ایڈا بو والا ہوندا اے کہ جناب ایئر فریشنر وی کہندا کہ ہن ٹکر دے لوک لبھے نیں۔ ویڈیو دیکھ کے وی جے تہانوں پسینہ نہیں نا آیا، مطلب کہ تسیں مناسب درجہ حرارت چ بہہ کے ویڈیو ویکھن ڈئے ہو، تے جناب مہربانی کرو تے لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو، تے فیر بھاویں ورزش ورزش کر کے پسینہ کڈھ لو، ہسدے وسدے رہوو۔